أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا وقال النبي صلى الله عليه وسلم إن الله حرم عليكم عقوق الأمهات صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ما ایک باغ بہشت دا بوٹا تے ماں اور ٹھنڈی چھاں در در دھکے پین انانو مرجے جنا دی ماں اللہم صل علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصلي عليه
حمداں ثناواں تے کبریائی دے پاک مقدس مطہر معلہ کلمے اللہ جلا شانہ جلالہ واسطے درود و سلام آقا کائنات پیغمبر رحمت رحمت کل ہادی السبل خاتم الرسل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وصحبہ وسلم واسطے ذی وقار معزز دوستو بزرگو بھائیو اور سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں دعا ہے کہ اللہ مالک الملک ساڈا ایتھے اللہ دی رضا واسطے اللہ دی خوشنودی واسطے مل بیٹھنا اللہ اپنی بارگاہ دی اندر مقبول و منظور فرمائے سارے احباب نو جڑے میرے مستقل سامعین نے انہاں نو اس بات تو بڑی اچھی طرح پتہ ہے کہ اسی خطبہ جمعہ دے اندر اسی سبق پڑھن پڑھان واسطے دین دا علم پڑھن پڑھان واسطے اسی کٹھے ہوئی دے جدے اندر اسی اپنے عقیدے نو اپنے عبادات نو اپنے معاملات نو اور اپنے اخلاق و آداب نو درست کرن واسطے آئی دے کیونکہ ان چار چیزاں تے دین دی بنیاد ہے جدیاں اے چار چیزاں ٹھیک ہو گئیاں او دا دین ٹھیک ہو گیا مختصر بات کریے اسی اپنا اللہ دی رضا واسطے اپنے دین نو درست کرن واسطے اپنے دین دی اصلاح کرن واسطے اسی ایتھے اکٹھے ہوئی دے دعا کریے کہ اللہ سانو اج دا سبق صحیح صحیح پڑھنے پڑھانے دی توفیق عطا فرمائے جو سکھیے سکھائیے ایدے تے اپنا عمل بنانے دی توفیق عطا فرمائیے اسی پچھلے کچھ خطبیاں تو دو خطبیاں تو اسی اخلاق و آداب شروع کیتا ہویا سی جدے اندر معاشرے دی برائی بے حیائی دا سی رد کیتا شرم و حیا تے الحمدللہ دو خطبے کیتے ایدے تو بعد معاملات اور اخلاق و آداب دونوں چیزاں اج دے خطبے دے اندر اکٹھیاں ہون گیاں کہ اللہ تعالی نے والدین دی جو فضیلت اور والدین دے نال حسن سلوک دا اللہ نے جو حکم ارشاد فرمایا مالک الملک نے فرمایا اللہ تعالی دا ارشاد ہویا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُ بِهِ شَيْئًا مالک الملک نے فرمایا اللہ دی عبادت کرو تے اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہراو اللہ دیاں صفات اندر اللہ دیاں اللہ دی الوہیت اندر اللہ دی ربوبیت دے اندر کسے نو او دا شریک نہ ٹھہراو او دے تو بعد عظیم ترین عمل سن دے جاؤ ولا تشرکو بھی شیئا اگر تسی اللہ دے نال کسے نو شریک ٹھہرا لیا اللہ دے نال کسے نو کوئی اللہ دا ساجی تے اللہ دا ہمسر بنا لیا تو ہاڈیاں نیکیاں نہیں قبول ہونگیاں تو ہاڈے صدقہ خیرات نہیں قبول ہونگے تو ہاڈی کوئی عبادت اللہ انہاں نو قبول نہیں فرمائے گا عقیدہ توحید مضبوط کر لینے تو بعد پھر نالی فرمایا اہم ترین مسئلہ بیان فرمایا عبادت ہو گئی عقیدہ ہو گیا معاملات بیان فرما دیتے اور اخلاق و آداب اللہ تعالیٰ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانَا والدین دے نال حسن سلوک کریا کرو والدین دے نال
اچھا برتاؤ کریا کرو۔ مالک الملک نے اس آیت کریمہ دے اندر والدین نو سب تو اہمیت دتی، پھر رشتہ داراں دے تذکرے فرمائے، یتیماں تے مسکیناں دے تذکرے فرمائے، ہمسایاں دے تذکرے فرمائے، مسافر دے تذکرے فرمائے، ضرورت مندان دے تذکریاں دے وچوں سب تو پہلے اپنی عبادت تو بعد، اپنی ذات تو بعد اللہ نے والدین دے نال حسن سلوک دا حکم ارشاد فرمایا۔ دوسری جگہ تے حکم ہویا، قل اے میرے محبوب پیغمبر، اے میرے لاڈ چہیتے پیغمبر جناب محمد صلی اللہ، آواز نہیں آئی بھائی، صلی اللہ علیہ وسلم، میرے ان بندیاں نو فرما دیجئے۔ جی جی اللہ جی، میں کی اعلان فرماوا، فرمایا کہو کہو تعالو، آؤ میری طرف آؤ۔ سبحان اللہ، کون بلا رہے ہے؟ اللہ دا رسول بلا رہے نے، کدے حکم تے؟ اللہ دے حکم تے بلا رہے نے، اللہ اللہ اللہ، تعالو آؤ اتلو ما، کیا میں تو ہاڈے تے ان چیزاں دی تلاوت نہ کراں جڑیاں ما حرم ربکم علیکم، اللہ نے تہاڈے تے حرام کر دتیاں نے، اللہ نے تہاڈے عملاں دے نال جڑیاں چیزاں دی شرط لگا دتی ہے، کیا میں ان چیزاں دی تلاوت نہ کراں؟ آؤ سن لو میرے کولوں احکامات، کہ کی اللہ تشریکو بھی شیا، اللہ دے نال شریک نہ ٹھہرایو، اللہ دے نال کسے نو ہمسر نہ بنایو۔ پر فرمایا وبالوالدین احسانا، والدین دے نال حسن سلوک کریو، والدین دے نال اچھا سلوک کریو۔ دوسرے مقام تے 15ویں سپارے دے اندر سورہ اسراء دے اندر مالک الملک نے ایویں فرمایا نا، اس آیت دی تشریح دے اندر اللہ دا قرآن ہوئے گا یا جناب محمد دا فرمان ہوئے گا، تیسری بات کوئی نہیں ہوئے گی نا، دونوں باتاں بیان فرما کر کے اس آیت دی تشریح فرمائی۔ پچھلیاں دونوں آیتاں دیاں تشریحاں اللہ نے اس آیت دے اندر فرما دیتیاں، فرمایا وقضا ربک اللہ تعبدو الا ایاہ۔ مالک الملک نے فرمایا کہ عبادت عبادت صرف اور صرف میں اللہ تھی، ہاں کسے دی عبادت نہیں۔ پھر فرمایا وبالوالدین احسانا، والدین دے نال حسن سلوک کرو، بار بار آیتاں پڑھدا پیا۔ پھر فرمایا اما، دیکھو تفسیر ہو رہی ہے، تشریح ہو رہی ہے قرآن پاک دی آیت دی، قرآن پاک دی آیت دے نال الحمدللہ، اما یبلغن عندک الکبر احدہما۔ مالک الملک نے فرمایا انہاں دونوں دے وچوں ایک یا دوویں جدوں کبر دی عمر نو پہنچ جان، بڑھاپے دی عمر نو پہنچ جان، پھر فلا تقل لہما، انہاں دونوں واسطے ایسی بات نہیں کہنی، کہڑی؟ افیوں ولا تنہرہما، اپنی زبان دے وچوں اف تک نہیں کہنا، اور انہاں نو جھڑکاں نہیں مارنیاں، ہاں انہاں نو اپنے دوسریاں دے پیچھے لگ کر کے، میں زیادہ بات نہیں کراں گا نا، کسے دوسرے دے پیچھے لگ کر کے والدین دے بارے دے اندر غلط نہیں خیال کرنا، والدین نو برا بھلا نہیں کہنا، والدین نو گالی گلوچ دا نشانہ نہیں بنانا۔ فرمایا فلا تقل لہما،
ایو جی بات نہ کہو تکلیف آ جائے مت دا دل جل جائے دی آ اللہ دے عرش نو جا لگے تیری زندگی برباد ہو جائے آخرت تباہ ہو جائے بات نہیں کرنی فرمایا ولا فرمایا ولا تنہرہما ہاں جھڑکا بھی نہیں مارنیا اے نہیں کہنا قرآن پاک چ تے اوف دا آیا ہے جھڑک مار سکدا استغفر اللہ نعوذ باللہ ایسے بھی کئی قرآن پاک اندر تفیڑ پان والے غلط مترجم غلط ترجمے دین والے قرآن پاک دیاں آیات دے غلط ترجمے اپنے کولوں کرنے والے ایو جے وی لانتی اور خبیث سناس جم پئے نے جڑے قرآن پاک دیاں آیات دے حدیث پاک دیاں آیات دے اپنی مرضی نال ترجمے فرماندے نے اور کہندے نے جی اسی جو تسلیم کیتا او پیارے بھائی جو اللہ دی مراد ہے جو جناب محمد دی مراد ہے جو صحابہ نو سمجھ آ گئی ہے کیا او دے تو ود اللہ اور او دے رسول اور اللہ دے رسول دے صحابہ تو ود کیا تہانوں دین سمجھ آ گیا ہے نبی نے اپنے صحابہ نو جس طرح سمجھایا کیا دین اسی طرح ہی کمپلیٹ ہے اگے چلیے اللہ تعالی نے فرمایا نا طریقہ بھی دسیا مالک الملک نے فرمایا وَقُلْ لَهُمَا اور تسی اونا واسطے اپنی زبان دے وچو کہنا کیے قولا کریما نرم نرم بڑیاں محبتاں والیاں بڑیاں پیار بھریاں گفتگواں کرنیاں نے ہاں پیار نال بڑی محبت دے نال بڑی عاجزی دے نال بڑی انکساری دے نال آداب نو ملحوظ خاطر رکھ دیا ہویا انہاں دے واسطے پھر فرمایا وَقْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ اپنے بازو نو نرمی واسطے شفقت واسطے اپنے بازو نو انہاں دی خدمت واسطے جھکا لینے تے انہاں دی خدمت کیتی جانی ہے اے جدوں ساریاں خدمتاں کر کے میرے نبی کولے ایک صحابی آئے آ کر کے عرض کیتی اللہ دے رسول میں اپنی والدہ نو اپنے کندیاں تے چک کر کے حج کروا دیتا ہے نا کیا میں والدہ دا حق ادا کر دیتا ہے میرے نبی نے فرمایا نہیں نہیں تو تے اپنی والدہ دی ایک تکلیف دا حق نہیں ادا کیتا اللہ جی پھر کرنا کیویں نا اللہ جی ہاں ملن ورتن کرنے پیندے نے معاملات طے کرنے پیندے نے رل واسطیاں گلاں وی کرنیاں پیندیاں نے نا کئی صلاح تے مشورے وی کرنے پیندے نے اللہ جی کرنا کیے نا اللہ تعالی نے فرمایا ادب نال عاجزی دے نال انکساری دے نال سارا کچھ کر کے جویں جویں تیرے والدین راضی ہوندے جان اوویں اوویں راضی کردا جانا ہے اوویں اوویں انہاں نوں مناندا جانا ہے اوویں اوویں انہاں دی رضا دے مطابق چلدا رہنا ہے نا ایدی میں تفسیر اگے بیان کراں گا نا اللہ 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 سارا کچھ کر کے مالک الملک دے حضور کھڑا ہو جانا ہے نا اللہ دے حضور ہاتھ بن لینے نے نا کہنا کیے رب ارحمہما رب ارحمہما اے ساڈے رب جی اے ساڈے رب جی انہاں تے رحم فرما اے کما رب یعنی صغیرا اللہ جی انہاں تے اوے رحم فرما جویں بچپنے اندر میرے تے رحم کر دے رے میرے نال شفقتاں کر دے رے میرے نال پیار اور محبت کر دے رے باپ پورا پورا دن مزدوری کر کے میرے واسطے نہیں تھکدا پوری پوری رات جاگ کر کے میرے واسطے نہیں تھکدا سی نا ماں پوری پوری رات مینوں خشک جگہ تلاش کردیاں گزار دیندی ماں پوری رات مینوں بچاندیاں میرے لاٹ نو میرے چہیتے نو میرے چندے نو کتے سردی نہ لگ جائے میرے نو کتے بخار نہ ہو جائے کدی سر نو ہتھ لا کدی پیرا نو ہتھ لا کدی کدی ہتھا نو ہتھ لا کدی جسم دے حصے نو ہتھ لا کر کے چیک کر دی رہندی ہے ٹمپریچر چیک کر دی رہندی ہے نا میرا بیٹا کیویں نا اللہ دے حضور دعا کرنی ہے نا رب ارحمہما کما ربا یعنی صغیرا
جی اینا تے رحم فرما اینا واسطے آسانیاں پیدا فرما جویں بچپنے دے اندر میرے واسطے آسانیاں پیدا کردے سن نا اسی اس آیت دے اندر جو پڑھیا نا اللہ نے جو اس آیت دے اندر تین آیتاں تلاوت کیتیاں تین سمجھیاں اور تین پڑھیاں تینا دے اندر مالک الملک نے اپنی عبادت تو فوراً بعد والدین دے نال حسن سلوک دا ارشاد فرمایا والدین دے نال محبت کرنے دا والدین دی خدمت کرنے دا بیان فرمایا کیوں فرمایا اے دا نقطہ سمجھ دے جاؤ اس بات نو سمجھ دے جاؤ پوائنٹ والی گل سمجھ دے جاؤ جویں اللہ تعالی نے انسان نو بنایا انسان نو بنا کر کے مالک الملک نے اے دے واسطے زمین بنائی ہوا بنائی سورج تے چند وغیرہ بنا کر کے پھر زمین تے بارشاں برسائیاں بارشاں برسا کر کے اینو رزق مہیا فرمایا اینو فراوانیاں تا فرمائیاں اینو ساریاں چیزاں تا فرمائیاں ایویں طریقے دے نال جانوراں دے بچے وی پل دے نے نا لیکن جانور دا بچہ آسانی نال پل جاندا اے اے انسان دا بچہ بڑی مشکل نال پلیا کردا اے نا بڑی مشکل دے نال نشو نما ہویا کردی اے نا بہت مشکل ہویا کردا اے نا انسان دے بچے نو پایا تکمیل تک پہنچانا اسی طریقے دے نال پھر اس بچے دے واسطے والدین جویں اللہ نے حقیقی چیزاں دا بندوبست فرمایا والدین بھی اس بچے واسطے مجازی چیزاں دا بندوبست فرما دے ہاں رب دی صفت او صفت جڑی اللہ دے نال شرک والی نہیں بلکہ ایک اللہ نے ہمدردی والی شفقت والی پیار والی محبت والی حیا والی اللہ نے صفت انہاں وچ رکھ چھڈی اے نا لیکن دیکھو نا ساڈا معاشرہ ان باتاں نوں نہیں سمجھدا لوک کی کہندے نے نا اوف تو کی مراد اے نا میں کہاں گا اوف تو مراد ہر ناگوار اور ناپسندیدہ کول ہر ناپسندیدہ بات ہر ناپسندیدہ کم جڑا تیرے والدین نوں نہ چنگا لگے ہاں جڑا والدین نو اچھا نہ لگے او نہیں کرنا والدین دی خوشی والدین دی رضا مندی ہر بات دے اندر رکھنی ہے والدین نو ہر بات دے اندر شامل رکھنا ہے اے نوف کیا جاندا ہے نا پھر احلا کے حتیٰ کے بندہ کوے کہ ماڑی جی کوئی گستاخی علی بات لیکن بندہ اپنے والدین دے اسے وقت پیر پھڑ لوے والدین نو منا لوے ہنس کے منا لوے رو کے منا لوے اللہ دی قسمیں دنیا جان چھوٹ جائے گی آخرت دے اندر جان چھٹے گی نہیں پکڑ جائے گا بندہ پکڑیا جائے گا جکڑیا جائے گا جہنم دے اندر ڈال دیتا جائے گا دوسری بات سنو کہ والدین اکثر اوقات اندر بڑھاپے دے اندر آ کر کے بزرگی دے اندر آ کر کے چڑچڑا پن ہو جاندا ہے بندہ کہندا ابا جی تہاڈی سمجھ نہیں آ رہی مینوں اللہ معاف کرے ایویں دے وی لفظ نہیں بولنے اے وی انہاں نوں جھڑکن اوف دے مترادف انہاں دی گستاخی دے مترادف آ جاندے نے لفظ بلکہ جیویں بچپنے دے اندر تیریاں بار بار گلاں برداشت کردے رہے ایویں بڑھاپے دے اندر تو وی حق ادا کردے انہاں دیاں خدمتاں کر کے رب کولوں جنت حاصل کر لے ہاں اے مطلب جے قرآن دی آیت دا تیسری بات جدوں بھی گل کرنی ہے جدوں بھی گل کرنی ہے اول تے غصے دی حالت اندر والدین دی خدمت چ حاضر ہونا نہیں والدین دی خدمت چ حاضر ہونا نہیں دوسری بات اگر حاضر ہونا بھی پوے ہر طرح دے ادب و احترام نو ملحوظ خاطر رکھ کے چوتھی بات کہ والدین دے نال مفسرین کہندے نے جویں پرندیاں نو انہاں دے پرندیاں دے والدین اپنے پراں دے اندر ڈھانپ لیندے نے نا مرغی ڈھانپ لیندی ہے اسی طریقے نال والدین جدو بڈھے ہو جائے انہاں دے ایویں خیال رکھنا انہاں نو کتے ہوا نہ لگ جائے انہاں نو کتے کوئی نقصان نہ ہو جائے کوئی پریشانی نہ ہو جائے اے جے والدین دی خدمت پھر سارا کچھ کر کے پھر دعا کرنی اللہ انہاں تے رحم فرما انہاں تے کرم فرما انہاں نو اپنی بارگاہ دے اندر سرخرو فرما اللہ میریاں خدمتاں قبول فرما ایک حدیث بیان کر کے اپنی بات نو اگے ٹوریے نبی صلی اللہ علیہ وسلم آپ صلی اللہ علیہ وسلم دی کچہری لگی ہوئی ہے میرے نبی دے صحابہ اے ایک بندہ آیا آ کر کے عرض کرتا ہے اللہ دے رسول میرے اتے من حق ناسی اللہ دے نبی جی میرے اتے سب تو
زیادہ لوگاں دے وچ کس دا حق ہے نا بی حسنی صحابتی میں جدے نال میں جدے نال اچھا سلوک کراں جدے نال نرم گوش اختیار کراں میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال امک تیری والدہ دا تیرے تے زیادہ حق ہے نا او بندہ پھر عرض کردا ہے نا اللہ دے رسول اے دے تو بعد میں کدے نال زیادہ حسن سلوک کراں میرے نبی نے فرمایا تیری والدہ دا پھر عرض کردا ہے اللہ دے رسول اے دے تو بعد کدا میرے تے زیادہ حق ہے فرمایا امک تیری والدہ دا چوتھی مرتبہ پوچھدا ہے نا آپ نے فرمایا تیرے والدہ ہاں ایجے مقام ماتا ہے سمجھ دو والدہ کوئی مقام نہیں اگر والدہ دے قدمہ دے نیچے اللہ نے جنت رکھیے تو یاد رکھ لو جنت دا دروازہ باپ ہے باپ باپ دی گستاخی کرن والا بھی جنت چ داخل ہو سکدا نہیں اے بھی بات نال یاد رکھیو لیکن والدہ نے تکلیفاں جو زیادہ اٹھائیاں ہوندیاں نے پریشانیاں جو زیادہ ویکھیاں ہوندیاں نے اس کر کے مقام تے پھر تکلیف نال پریشانی نال مقام ملیا کردا ہے محنت نال مقام ملیا کردا ہے نا آؤ کچھ سبق والی چیزاں پڑھ دے جائیے کہ اللہ تعالی نو والدین دے نال نیکی کرنا احسان کرنا اللہ نو بڑا ہی پسندیدہ عمل ہے اللہ دی قسم بڑا ہی پسندیدہ عمل ہے کیوں کیویں میں ایدی تشریح بیان کرنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی نو بیان فرماندے نے کہ اسی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کولے حاضر میں اللہ دے نبی کولو سوال کیتا اللہ دے نبی جی اللہ تعالی نو ایو العمل احب اللہ عز و جل اللہ نو عملہ دے وچوں سب تو زیادہ پسندیدہ عمل کیڑا ہے نا میرے نبی نے فرمایا الصلاۃ علی وقتہا نماز نو دے وقت ادا کرنا ثم صحابہ نے عرض کیتا اللہ دے نبی جی حضرت عبداللہ بن مسعود دوبارہ عرض کر دے نے اللہ دے نبی جی اے دے تو بعد سانو کیڑی چیز دا زیادہ ثواب ملے گا اللہ دے نزدیک کیڑا عمل زیادہ پسندیدہ ہے نا میرے نبی نے فرمایا بر الوالدین ہاں والدین دے نال نیکی کرنا اللہ نو پسندیدہ عمل ہے نا رب دی پسندیدہ بات ہے نا صحابہ نے پھر عرض کیتا اللہ دے نبی جی اے دے تو بعد پھر فرمایا الجہاد فی سبیل اللہ اللہ دے رستے اندر نکل جانا اللہ دے رستے دے اندر توغدو کر دانا اے دے تو بعد اگلی بات سن دے جائیے نا والدین دی خدمت کرنا بھی جہاد ہے ہاں تیسری بات اسی پڑھ دے پئے نا کہ والدین دی خدمت کرنا بھی جہاد ہے نا حضرت عبداللہ بن عمر بن العاص رضی اللہ تعالی نو بیان فرمانے نے ایک بندہ آیا میرے نبی دی خدمت وچ حاضر ہویا آ کر کے عرض کر دینا اللہ دے ربی جی اللہ دے رسول جی مینوں جہاد دی اجازت عطا فرما دو جہاد کرنے دی میری درخواست کردا پیانا میری درخواست نو قبول فرما لو میرے دل دی اندر بڑا شوق اور بڑا ذوق ہے نا میں جہاد کراں اللہ دے رستے دے اندر شہید ہو جاواں میرے نبی نے فرمایا آپ نے فرمایا اعلی کا ابوانی اے میرے پیارے صحابی کیا تیرے والدین زندہ نے جی جی اللہ دے رسول جی جی دونوں زندہ نے دونوں حیات نے نا آپ نے فرمایا پھر اس بات نو چھڑ دے ترک کر دے جا والدین دی خدمت اندر حاضر ہو جا تو والدین دی خدمت کری جا اللہ تینوں جہاد دا ثواب عطا فرمائے گا ہاں اے جو والدین دی خدمت اے جو والدین دی خدمت کرنا پھر جنت دے اندر لے جانے دا سبب بن جاندی ہے نہ والدین دی خدمت چوتھی بات پڑھ دے پئے ہاں والدین دی خدمت جنت دے اندر لے جانے
دا سبب بن جاندی ہے نا حضرت معاویہ بن جاہما رضی اللہ تعالیٰ نو بیان فرمان دینے نا میرے والد حضرت جاہما رضی اللہ تعالیٰ نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولے آئے حاضر ہوئے آ کر کے عرض کیتا اللہ دے نبی جی میں دیہات دے اندر شرکت کرنا چاہنا میرے نبی نے فرمایا کیا تیرے والدین تیری ماں زندہ ہے جی اللہ دے رسول میری والدہ زندہ ہے نا فرمایا فلسمہا فإن الجنت عند رجلیہا عند رجلیہا میرے نبی نے فرمایا تو انہاں دی خدمت نو لازم پکڑ لے اللہ نے انہاں دے قدمہ تھلے جنت رکھ دیتی ہے اے جب والدین دی خدمت اے جب والدین دی عظمت اے جب والدین دی عزت کرنا والدین دا احترام کرنا والدین دی خدمت کرنا اللہ دی وجہ تو جنت دا سبب جنت دا داخلات نائت فرما دن دنے حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ نو بیان فرما دنے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا آپ نے فرمایا راغیمہ انفہو میرے نبی نے فرمایا او بندہ سلیل و خار ہو جوے او بندہ رسوا ہو جوے برباد ہو جوے تباہ ہو جوے جن صحابہ نے عرض کیتا اللہ دے نبی جی کیڑا بندہ ہے نا جنو تسی بدعاوائی دیتی جا رہے ہو جنو برا بھلا کہی جا رہے ہو نا اللہ دے نبی جی کہی جا رہے نے راغیمہ انفو تین مرتبہ میرے نبی نے فرمایا وہ بندہ ذلیل و رسوا ہو جوے تباہ و برباد ہو جوے وہ بندہ ہلاک ہو جوے وہ دینک خاک لود ہو جوے میرے نبی جی اللہ معاف فرمائے اللہ یعز باللہ اللہ سانوانا وچنا کر دوے وہ کون بندہ ہے نا آپ نے فرمایا جنہیں اپنے والدین وچوں دونانو یا دونا وچوں اکنوں بھڑا پہ دی عمر اندر پایا انہ دی خدمت کر کے اپنے آپ تے رب کو لو جنت واجب نہ کروائی وہ بندہ سلیل و رسوا ہو جوے ہاں اے جب والدین دی خدمت کرنا والدین دی عزت اور احترام کرنا اے جب بندے نو جنت دی اندر داخلے دا سبب پڑھا دیں دیئے نا اگلی بات پڑھ دے جائیے پنجویں بات پڑھ دے جائیے والدین دے نال حسن سلوک کرنا اللہ بڑے بڑے گناہ نو معاف فرما دیں دائے ہاں ایک بندہ آیا حضرت عبداللہ بن عمر رضی اللہ آواز نہیں آئی رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے عبداللہ بن عمر فرماندے نے نا میرے نبی صلی اللہ علیہ وسلم دیکھو لے ایک بندہ آیا آ کر کے عرض کر دائنا اللہ دے نبی جی میں توبہ کرنا میری توبہ قبول نہیں ہوندی میری توبہ والی دعا اللہ دے آسمان انو نہیں چڑھ دی ایسا کوئی عمل بتاؤ کہ میری توبہ قبول ہو جوے میرا گناہ دا کفارہ ہو جوے نا میں بہت بڑا گناہ کر بیٹھا وڈے گناہ دا ارتکاب کر بیٹھا نا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیا تیرے والدین زندہ نے نہیں فرمایا تیری ماں زندہ ہے نہیں کیا تیری خالہ زندہ ہے جی اللہ دے رسول زندہ ہے کیا جا اپنی خالہ دے نال نیکی کر حسن سلوک کر والدین دی جگہ تے رکھ دیا ہویا انہ دی خدمت کر اللہ تینو تیرے گناہ تو معاف فرما دے گا ہاں اے جب والدین دی خدمت دینا اللہ گناہ معاف فرما دین دائنا اگلی بات چھویں بات سنونا والدین دی رضا اندر رب دی رضا ہے ہاں والدین دی خوشنودی اندر والدین دی ہاں دی اندر رب دی ہاں ہے نا اللہ تعالیٰ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا رضا ربی تبارک و تعالیٰ فی رزل والدین میرے نبی نے فرمایا تیرے رب دی رضا تیرے والدین دی رضا دی اندر شامل ہے
ہاں اگر تیرے والدین دی رضا نہیں، تیرے والدین کسے کم دے اندر تیری ہاں دے نال ہاں نہیں ملان دے، تے یاد رکھ لے اللہ بھی اس کم دے اندر راضی نہیں ہوندا۔ اللہ نو راضی کرنا چاہنا ہے نا، والدین نو راضی کر لے، والدین نال حسن سلوک کر لے۔ فرمایا سن لو، سن لو اگلا حدیث دا ٹکڑا، فرمایا وساخت اللہ، فرمایا اللہ دی ناراضگی والدین دی ناراضگی ہے۔ ہاں جن نے والدین نو ناراض کر لیا انہیں اپنے رب نو ناراض کر لیا۔ پنجابی اندر کہندے نے نا جدا رب جدا اب ناراض ہے او دا رب ناراض ہے، جدا اب راضی او دا رب وی راضی۔ ہاں ہاں اے حدیث دا ترجمہ ہے نا۔ اگے ستویں بات سن دے جائیے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا والدین دے نال نیکی کردا ہے نا او بندے دی اللہ رزق دے اندر برکت فرما دیندا ہے، اللہ عمر نو لمبیاں فرما دیندا ہے۔ ہاں والدین دے نال نیکی کرنے والے دے نال اللہ رزق اندر برکت فرما دیندا ہے، اللہ دی عمر نو لمبیاں فرما دیندا ہے نا۔ حضرت انس اس حدیث تیرا بھی نے نا، پھر اتے ہی نہیں والدین دی خدمت کرن والیاں دی اللہ دعا رد نہیں کیتا کردا، اللہ انہاں دی دعا نو قبول فرمایا کردا ہے نا۔ اوہی روایت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نما والی روایت، تین بندے سفر کرتے پے نے، میں مختصر بات کراں گا نا، تین بندے سفر کرتے پے نے نا، اللہ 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 بارش دا موقع آ گیا، ایک گھر دے اندر چھپ گئے، اور اس بندے تین بندیاں دے وچوں ایک نے کیا اپنی نیکیاں دا واسطہ پا کر کے رب نو دعا کرو، گھر دے اگے پتھر آ گیا ہے نا، اے پتھر ہٹ جاوے، اے پتھر ہٹانے واسطے سب تو پہلے والدین دے فرما بردار نے دعا کی تھی، کہندا ہے اللہ میں والدین دا فرما بردار ہاں، میری اس نیکی نو قبول فرما دیا ہویا، سانو اس مشکل چو نکال دے۔ اللہ نے والدین دی خدمت دی وجہ تو انہاں نو اس مشکل دے وچوں نکال دیتا۔ اے جے والدین دی خدمت کرنے والے دیاں دعاواں وی قبول کیتیاں جاندیاں نے نا، اگلی بات سن دے جاؤ کہ والدین دی خدمت کرن دے نال جنت دے اندر اعلی مقام ملدا ہے نا۔ حضرت موسیٰ علیہ السلام دا پڑوسی ایک دن حضرت موسیٰ اپنے اللہ نال کلام ہوئے، کہندے کہ نارض کی کردے نے، اللہ جی مینوں او بندہ تے وکھا جڑا جنت دے اندر میرا پڑوسی ہوئے گا۔ مالک الملک نے فرمایا اے موسیٰ جاؤ فلاں چوک اندر چلے جاؤ، اس چوک دے اندر فلاں قصائی بیٹھا ہے، وہ جنت دے اندر تو ہڈا گوانڈی ہوئے گا۔ حضرت موسیٰ آگے ویک دے رہے، کوئی نواں مل نہ ویکیا، گھر چلے گئے ہو دے، وہ دے مہمان بن گئے، وہ دا ویکیا نا شام نو اچھا گوشت لے کر کے، وہ دے یکنی بنا کر کے، وہ دے اندر روٹی بھگو کر کے، لکڑی دی چمچی دے نال اپنی بڑھڑی ماں نو کھلان دا پیائے نا، اللہ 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 ماں نے کھانا کھا لیا، پیٹ بھر گیا ماں دا، ماں نے ہونٹ لانے شروع کر دیتے۔ حضرت موسیٰ جی قریب ہوئے، عرض کی تھی اممہ جی کیڑیاں دعاواں پہ کر دیو نا، اممہ جی کہندیاں نے نا میں اللہ کو دعا کر دی پئیاں، میرا اے پتر بڑا خدمت گزار ہے، بڑا تابعدار ہے، اللہ جنت دے اندر میرے پتر نو موسیٰ نبی دا گوانڈی بنا دے۔ ہاں اے جب والدین دی خدمت، والدین دا مقام۔ آخری بات بیان کریے، اللہ نے حضرت موسیٰ علیہ السلام نو بہکی وغیرہ دے اندر یہ روایت مل دی ہے نا، حضرت موسیٰ علیہ السلام نو وہی نازل فرمائی، مالک الملک نے فرمایا اے موسیٰ جی اپنی امت دے اندر اعلان کر دیو، جیڑا خدمت کرے گا اللہ نو اولاد بھی فرما بردار عطا فرمائے گا۔ ہاں جیڑا والدین دیاں گستاخیاں کرے گا اللہ نو اولاد بھی ادھا دی دے گا، جیڑی انو جتیاں مار دی رہے گی انو زلیل کر دی رہے گی نا۔ ایسے کر کے میں اپنی بات نو آخر تے لے کر کے آواں، اللہ دے نبی نے فرمایا ان اللہ حرم علیکم حقوق الامہات۔ ہاں اللہ نے والدین دی نافرمانی نو
حرام فرما دیتا، منع فرما دیتا۔ آج خطبے دے اندر الحمدللہ اسی 10 چیزاں پڑھیاں۔ کتنیاں چیزاں؟ 10 چیزاں۔ سب تو پہلی، اللہ نے بار بار قرآن پاک اندر والدین دے نال نیکی کرنے دا حکم دیتا۔ اپنی عبادت تو فوراً بعد والدین دے نال نیکی کرنے دا حکم دیتا۔ اور دوسری بات، اللہ دے محبوب ترین پسندیدہ ترین عملہ دے وچوں اے عمل ہے کہ والدین دی خدمت کیتی جاوے، سبحان اللہ۔ تیسری بات اسی پڑھی کہ والدین دی خدمت کرنا اللہ دے نبی نے جہاد قرار دیتا، سبحان اللہ، والدین دا اتنا مقام ہے۔ اور چوتھی بات کہ والدین دی خدمت جنت دے اندر داخلے دا سبب بندی ہے، سبحان اللہ۔ اگلی بات اسی پڑھی کہ والدین دے، پنجویں بات اے ہے کہ والدین دے نال حسن سلوک کرنا اللہ بڑے بڑے گناہ تو معاف فرما دیندا ہے۔ ہاں جی، چھٹی بات کہ والدین دی رضا دے اندر اللہ دی رضا ہے، اور والدین دی ناراضگی دے اندر اللہ دی ناراضگی ہے۔ اگے اسی ستویں بات اے پڑھی کہ واسن والدین دے نال حسن سلوک کرنا اللہ رزق دے اندر، عمر دے اندر اللہ برکت بھی فرماندا ہے اور اللہ اضافہ بھی فرماندا ہے، اے والدین دی خدمت ہے۔ اگے اٹھویں بات اسی پڑھی کہ جو والدین دے خدمت گزار نے اللہ دے محبوب نے اللہ انہاں دیاں دعاواں نوں موڑدا نہیں۔ ہاں، اگے اسی نویں بات پڑھی کہ جو والدین دی خدمت کردا ہے اللہ نو جنت دے اندر۔ موسیٰ نبی، نبیاں دا مختصر گل کریے، اللہ نو نبیاں دا گوانڈی بنا دیندا ہے، ہمسایہ بنا دیندا ہے، سبحان اللہ۔ آخری بات اے پڑھی، جڑی اولاد والدین دی خدمت کر دیئے اللہ انو اولاد بھی خدمت گزار عطا فرماندا ہے۔ انشاءاللہ اگلا جمعہ ایتھوں ہی اگے پڑھاں گے انشاءاللہ کہ والدین دی نافرمانی دے بارے دے اندر اللہ تعالیٰ دے نبی نے اور اللہ تعالیٰ نے کی احکامات جاری فرمائے نے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ صحیح صحیح بیان کرنے دی اور صحیح صحیح سننے دی، عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔